ولسانی مکرم بذنوب فکیف حیلتی یا ستار العیوب یا علام الغیوب یا کاشف الکروب اغفر ذنبی کلہا بحرمت محمد وآل محمد یا غفار یا غفار یا غفار برحمتک یا ارحم الراحمین۔ اللہم ارزقنا زیارت الحسین علیہ السلام وحج بیتک الحرام وشفاعتہ یوم القیامہ۔ اللہم عجل لولیک الفرج والعافیت والنصر ومد فی عمرہ۔ ان دعا دی قبولیت واسطے صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی النبی الامی رشی الابتہی المکی المدنی العربی السراج المضیء والکوکب الدری صاحب الوقار والسکینہ المدفون بأرض المدینہ رسول المسدد والمصطفى الامجد والمحمود الأحمد محبوب إلہ العالمین، صلوات۔ الذي كان المعراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وقاب قوسين أو أدنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين، صلوات۔ الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه وما أرسلناك إلا رحمة للعالمين، صلوات۔ اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من انکر المہدی فقد انکر نبوتی، صلوات۔ تھوڑا آواز بڑھا بس۔ سلطان الانبیاء نے فرمایا من انکر المہدی فقد انکر نبوتی، جس بندے نے میرے بیٹے مہدی دی امامت دا انکار کیتا وہ کو مصطفیٰ دی نبوت فائدہ نہیں پہنچانا۔ اگر نبوت مصطفیٰ تو، اگر الوہیت خدا تو اور ولایت امیر المومنین تو فائدہ چاہنا چاہدیں، یہ ساریاں نعمتاں اس ویلے میسر ہو سن جدہ 12ویں دے اتے تیڑا کامل ایمان موجود ہو سیا۔ حجت خدا مومنین کرام پہلے ڈیکل میں عرض کی تھا کہ سارے اتے فقط امیر المومنین علی دی ولایت بعد از پیغمبر واجب نہیں، جی میں اللہ نے مولا علی دی ولایت واجب کیتی ہے، بعد از علی دے 11 معصوم بچنا دی اویں ولایت واجب فرمائی ہے۔ کہیں ایک ذات دے بارے کمزور عقیدہ نہیں رکھ سکدا، انہاں حجج خدا دے وچوں تبھی تک گھبرائیاں تو نہیں بیٹھیاں نا۔ مومنین کرام، حدیث قدسی ہے، آواز قدرت ہے، اپنے حبیب دے نال اللہ دی ذات نے خطاب فرمایا یا محمد ان علی هو الخلیفۃ بعدک، میرا حبیب تیرے رب نے فیصلہ کر چھوڑے، تیرے علم دا وارث،
تیرے ممبر دا وارث، تیری نبوت دا وارث، تیرے دین دا وارث تیرے بھرا علی نو اللہ نے بنا چھوڑا ہے۔ ان قوما من امتک یخالفونہ، ممکن ہے تیری امت دا کوئی فرد ان فیصلے تو روگردانی کرے، قبول نہ کرے، اور اگر یہ گل اس نو پسند نہ آندی پئی ہوئے کہ علم مصطفیٰ دا وارث علی، عصمت مصطفیٰ دا وارث علی، پیغمبر دیاں ساریاں تعلیمات دا وارث علی، پیغمبر دی ولایت دا وارث علی، میں اللہ دا پیغام سنا دے، ان الجنت محرمت علی من خلفہ و آدھا، جیڑا رئی برابر بھی دل وچ بغض علی رکھدا ہو سی، میں کائنات دا خالق جنت حرام کر چھڑے سا۔ فبشر علیا ان لہ ہذہ الکرامۃ منی، اور میرا پیغام اپنے بھرا علی تک پہنچا دے۔ آواز قدرت آندی پئی ہے، گل سمجھ آندی پئی ہے نا؟ اللہ پہ عہد ہے اپنے حبیب کو، فبشر علیا ان لہ ہذہ الکرامۃ منی، اپنے بھرا علی نو میں اللہ دا پیغام دے چا، اے جتنیاں عزتاں امیر المومنین علی نو ملین، یہ ساریاں عزتاں شجاعت، عدالت، سخاوت، سیادت، امیر المومنین ہونا، بطول دا شوہر ہونا، حسین دا بابا ہونا، جتنیاں فضیلتاں ملین دیوان والا علی دا خالق ہے۔ اس جملے دے اندر نوجوانوں تھوڑا ساڈا عقیدہ موجود ہے کہ جس ذات نے مصطفیٰ نو نبوت عطا فرمائی، اسی ذات نے ہی امیر المومنین علی نو امامت عطا فرمائی ہے۔ قدم واسطے ذات خدا کو چھوڑ کے دائیں بائیں نہیں گزرنا، کائنات دا مرکز اللہ ہے، کائنات دی بلند ترین ذات دا نام خدا ہے۔ خدا کو چھوڑ کے نہ مصطفیٰ تک ون سکدے ہو، نہ مرتضیٰ تک ون سکدے ہو۔ این اپنے کلمے تے قائم رہویں، زندگی عقیدے تے رہویں، اکھاں بند اسی عقیدے تے کریں، لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ۔ فبشر علیا ان لہ ہذہ الکرامۃ منی، اپنے بھیرا علی نو میں اللہ دا پیغام پہنچا دے، علی کو علی بناون والا علی دا خالق ہے۔ جڑے چپ کیتی بیٹھے وے شک کے تو آگوں بھائی، علی نو علی بناون والا علی دا خالق ہے۔ گل اگلی سنن والی، آواز قدرت آئی، انی سأخرج من صلبہ احد عشر نقیبا، میڈا حبیب میڈا وارث تو، آواز قدرت پہ آتی ہے، میری نبوت رسالت میں تینوں عطا کی تھی، تیرا وارث علی، میں ان قریب اولاد علی چوں، ذریت علی چوں، نسل علی چوں 11 نقیب پیدا کرے ساں، جیڑے تیرے وانگوں تیرے ممبر دے وارث بن کے آسن۔ مومنین کرام، تبھی تک گھبراتا نہیں گیا نا؟ اللہ دی مہربانی نال تھوڑا موسم نرم تھیندا آندے، انشاءاللہ آج آخری خطاب ہے، میں تھوڑا جہاں پیغام 12ویں امام دے حوالے نال ضرور دینا چاہتا، برداشت کرے سو، صبر کرے سو، صابرین دے منن والے ہی وے۔ یقیناً ایک لطف خداوندی ہے اس ماحول وچ گھنٹہ کھن سوا گھنٹہ بہ ونجنا، یہ تائید الہی ہے، ورنہ اس ماحول وچ کوئی بندہ سروائیو نہیں کر سکدا۔ بہرحال جیڑی محبت حسین دی اللہ نے تھوڑے سارے دلاں تے رکھی ہے، یہ ہمیشہ قائم راسی، اور محبت حسین اللہ نے فطرت وچ رکھی ہے، فطرت
جیڑی شے فطرت وچ ہووے او کداں کم نہیں تھیندی۔ اگر بندہ پانی پیوے تے وقت گھنٹے بعد پانی پیوے وہ کوئی نہیں آکھ سکدا ہونے تا پیتا ہی وقت کیوں پیا پیندا ہے۔ یہ تیری طبیعت وچ ہے، یہ تیری نیچر وچ ہے، جبلت وچ ہے، تے کو بار بار محسوس تھیونا ہے۔ جب تک زندہ ہے تے کوئی دی کمی محسوس تھیونا ہے۔ اللہ نے حسین فطرت وچ رکھے، جے تک زندہ ہے حسین دی لوڑ پوسیا۔ کچھ بندے سمجھ دیں کچھ بندے سمجھ دیں جو ذکر حسین محدود تھی ویسی کم تھی ویسی ہر سال تا آزاداری ہوندی ہے کہ ہوندے جو ہر سال مزید جنون آ ویندے۔ میرا محترم یہ اللہ دی ذات نے ساری جبلت ساری سرشت حسین رکھ چھوڑا ہے۔ جب تک اساں زندہ رہنے جی میں ساہ گھننا ساری مجبوری میں حسین حسین کرنا ساری مجبوری ہے۔ ایک قوم وطن دے بغیر رہ سکتی ہے، گھر دے بغیر رہ سکتی ہے، اولاد دے بغیر رہ سکتی ہے، حسین دے بغیر نہیں رہ سکتی۔ اور اساں زندہ ہیں تا حسین دی وجہ تو نجات پاونی ہے، تا حسین دی وجہ تو ان الحسین مصباح الہدا والسفینۃ النجات۔ قیامت تک چمکن والے ہدایت دے چراغ کو نبی نے حسین آکھا ہے۔ اور جے کو چراغ نبی آکھے ان دی روشنی کہیں دور وچ کم نہیں تھی سکدی۔ او بھائی میں چراغ آکھاں ہو سکدے کل بجھ سکدے، جے کو مصطفیٰ چراغ آکھے او بھائی اللہ نے قرآن وچ محمد کو آکھے سراجم منیرا، اللہ مصطفیٰ کو آکھے بلدہ ہویا چراغ، مصطفیٰ حسین کو آکھے ہدایت دا چراغ۔ ان الحسین مصباح الہدا، جے کو حسین کو نبی چراغ آکھے تھکتا نہیں گئے مومنین کرام۔ لہذا انی ساخرج من صلبہ احد عشر نقیبا، میرا حبیب میں ان قریب اولاد علی چوں ذریت علی چوں 11 نقیب پیدا کرے ساں جڑے بابے دے بعد اپنے بابے دے ممبر دے وارث بن کے آسن۔ منہم سیدون، جیڑا علی دا آخری بچڑا ہو سی ایو جھیاں سردار بنا کے بھیجے ساں۔ اکھاں کھول کے تے میرے پاسے ویکھنا۔ منہم سیدون، جیڑا علی دا آخری بچڑا ہو سی اللہ پی آہد ایو جھیاں سردار بنا کے دنیا تے بھیجے ساں۔ خلفہ المسیح ابن مریم، مہدی اگے کھڑ سی، مریم دا پوتر عیسیٰ پچھوں کھڑ کے نماز پڑھدا ہویا نظر آسی۔ چیندی امامت تبھی تک گھبراتا نہیں گئیاں۔ اے اللہ خوش رکھی کرما والا۔ توجہ میرے پاس فرمائے مومنین کرام، بس دروازہ مومنین تھیں تھوڑا ہی نہ قرقائے۔ خلفہ المسیح ابن مریم، مہدی اگے کھڑ سی، مریم دا بیٹا پچھو نماز پڑھ سی۔ وہ سر سجدے چ رکھوں کریم دا شکریہ ادا کر جن تے کو اس امام دی ریت بنائے جن دی کنڈھلے پاسو عیسیٰ کھڑ کے نماز پڑھدا پیا ہو سی۔ اپنی عظمت کو سنجان اللہ نے تے کو کیڑے امام دی ریت بنائے جڑا بین الرکن والمقام ظہور تو بعد حضرت امام مہدی مصلی بچھے سن تے پچھو صفاں لگ سن، پشت سر والے پاسوں حضرت عیسیٰ کھڑا ہو سی۔ اخلاقیات دا تقاضا ہے، ادب دا کہ امام مہدی 40 سال دے کڑیل جوان ہو سن، آکسن او چچا جان حضرت عیسیٰ کو، او چچا جان اور رشتہ نبوت کو وے دیاں، آؤ نماز پڑھاؤ۔ روایتہ دیے کئی قدم حضرت عیسیٰ پچھا ہٹ کے آکسی میری کیا جرت ہے جو میں محمد دے مسلح تے کھڑ دکھاواں۔ نبی دے مسلح تے وہ کھڑ سکدا ہے جدیاں رگاں چ مصطفیٰ آلا خون ہووے۔ ہن میں ویکھ سکے پچھلے برادران بھی گرمی محسوس کیتی ہے یا کوئی نہ۔ نوجوان نہ ذرا سوچ جنہ دا آخری بچڑا سنائے ذرا، جنہ دی آخری حجت
دے اگوں عیسیٰ نبی نہیں کھڑ سکدا، انہاں دے پہلے دے سامنے کون کھڑ سکدا ہے؟ مومنین کرام تبھی تک گھبراتا نہیں گئی آپ تو سا جتنا بولنا ہا بول گدے تو سا جتنی داد دیونی آئی دے گدیے اگلے 10 منٹ خاموشی نال میں کو سنو۔ مومنین کرام تہاڈا کوئی قصور نہیں، تو سا لوگاں نے عقیدت دی انتہا کیتی ہے، تو سا نام حسین تے جانا لٹائیں، مال لٹائے، تہاڈے خرچ کرانی چ جبریل بھی گواہ ہے، تو سا کنجوسی کدہ نہیں کیتی۔ مومنین مننا چاہیے کہ اسا ممبر تے آمن والا اپنا حق ادا نہیں کیتا، اپنی قوم دے جوانہ کو اسا 12ویں امام دی معرفت نہیں دیتی، اسا بہت ذکر کیتا ہے باقی ائمہ طاہرین دا ذہنی طور دے اتے اسا امیر المومنین علی دے بہت قریب ہیں، چونکہ ذکر ڈھیر تھی دے مولا علی دا بہت قریب ہیں، مولا حسن حسین دے، مولا سید سجاد دے، چونکہ انہاں دے مصائب زیادہ پڑے ہوئے دے راندن۔ اسا لگ گئے ہیں اس چیز دے پچھوں کہ کیڑی ہستی دے اتے ساکو نعرے ڈھیر مل سن، داد ڈھیر مل سی، اسا وہ موضوع ٹچ کریں دے ہیں، کیونکہ بعد میں امام دی زندگی اور اتنی غیبت کبرا، غیبت صغرا، غیبت دے راز، بات ساریاں ذمہ داریاں، اتھا انسان تھی ویندن مجھے، طبیعتاں تھی ویندن ڈھلیاں، سونا نالے والا پریشان تھی ویندن، پڑھا نالا سمجھ دے کہ میں ناکام پیا پڑھ دا، شاید کہ والا میری مجلس بنسی نہیں، لوگ میں کو سڈیسن نہیں، جیڑی وجہ تو نوجوان نسل دا ذہنی فاصلہ پیدا تھی گئے زمانے دے امام کنو، ایدہ نقصان اے تھا کہ سارے ممبر تے جی میں 12واں امام ڈسکس تھیمنا چاہیدہ ہا، اتنا ذکر نہیں تھیا، نہ تا ساریہ نسلہ دا ذہن بالکل ہر وقت زمانے دے امام کو اپنے قریب پاویں نہا، اے اپنے آپ کو تنہا نہ سمجھے نہا، انج نہ سمجھن ہا 12واں سا مرہ دے وچ غیبت کبرا جہن اساں اتھاں ودے ہیں، فرمان تیرے 12ویں امام دا کہ اگر اساں ہک لحظہ میں اپنی نظر محبت شیعہ تو ہٹا چھوڑا، دشمن تھو کو زمین تے قدم ہی نہ رکھنا دے وے ہا۔ مسئلہ اے بن گئے کہ اسا قلبی طور تے اپنے آپ کو زمانے دے امام کلو دور سمجھ دے ہیں، چونکہ ان دا ذکر گھٹ تھی دے، کرا مجلس صدا عزاداران حسین، کھوا مظلوم کربلا دا لنگر، صدا خطیب، لیکن اتنی ضرور مہربانی کیتی کر جے دے تے بھروسہ نظر آوی، ابھر دے کل گھن کے لہن دے تک مجلس ہوئے، کہیں ہیک خطیب کو آنکھ جو بطول دے پتر آخری حجت خدا دی زندگی بیان کر تاکہ ساریاں نسلاں ظہور لے کانڈ نہ کرن، ہوں دے قدمہ دے وچ قربان تھی من واسطے تیار ہوئن۔ ذکر تھی دے تا طبیعتہ میل تھی دین، ذکر تھی دے تا محبت ود دی رہ دیے، جڑا محفلہ چو ذکر ختم تھی ونجے شخصیت دا تعارف مکن پائے وین دے، فقط 12ویں دے نا تک اسا محدود رہ گئے ہیں، کوئی سیرت دا پتہ نہیں، کوئی کردار دا پتہ نہیں، کوئی اپنی ذمہ داری دا پتہ نہیں۔ میں تو کو سلام پیش کرے نا تو سہیلی گرمی دے ویچ ذمہ داری سن دے بیٹھے وے، آباد و شاد رہو سوائے دعا دے، بھئی کوئی شے میں دے نہ سکدا، اور سب تو وڈی چیز میرے کل دعا ہی نے کہ خدا تو کو آباد و شاد رکھے۔ نوجوانوں اپنی میں چاند دی پہلے ہی گل کیتی آئی، آج میرے نال وعدہ کرو جنہ جنہ سہرے پاونن، جنہ جنہ خوشیاں جنہ دے پیو ماں دیکھنیاں، وعدہ کر کے ونج 9 محرم میں اپنی مجلس دے اتے شیطان تے کنجر، اپنی شادی تے شیطان تے کنجر نہ سد ویسیں، حسین دی مجلس کر ویسیں۔ میرے نال وعدہ کر کے ونج امام زمانہ نال وعدہ کر مہدی علی رات تھوڑیاں ماما تے بھینا سر تو دوپٹے لہا کے ڈانس نہ کرے سن، حدیث قصہ پڑھ سن، حسین دی ماں دا ذکر ہو سیا۔ منظور ہے یا کوئی نہ؟ نوجوانوں وعدہ کریں دے وے نا، جڑا سہرے پیسو ڈھول ننے سو علی اکبر دی شہادت پڑھے سو وعدہ ہے نا؟ لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک
گھبراتا نہیں گئے مومنین کرام اپنی محفلاں چ زمانے دے امام کو ساڈ اپنی خوشیاں چ بطول دے پتر کو ساڈ اپنے جوان جڑا سہرا پیندا پئی زمانے دے امام کو دعوت دے برکاتی پائے ویسیا نحوستی نکل ویسیا مستقبل دے رولئی مک ویسنیا نسلیں پاک پیدا تھی سنیا کم از کم جڑی آمن والی اولاد ہو سی زمانے دے امام دے اگر قدم آ گیا آمن والی نسلاں ممکن ہے جو زمانے دے امام دا سپاہی بن ونجن کیوں کوشش نہیں کریں دے اپنی خوشیاں دے وچ بطول دے پتر کو شامل کرن دی اور میں پہلے عرض کیتے نبیاں دے سلطان نال اسا ذہنی طور تے مانوس امیر المومنین نال اسا ذہنی طور تے مانوس مظلوم کربلا نال اساں ذہنی طور تے مانوس راندے ہیں دمہارج کئی دفعہ حسین یاد آندے کئی دفعہ محرم تو ہٹ کے بھی امیر المومنین یاد آویں دن بہوں کم یاد آندے بہرواں امام بہوں کم یاد آندے بہرواں امام قلبی طور تے دور ہیں ذہنی طور تے دور ہیں خیال کرنا جڑا اس وقت پردہ غیبت وچ بیٹھے تیرا بہرواں امام اے وقت دا مصطفیٰ بھی ہے وقت دا علی بھی ہے وقت دا حسین بھی ہے اگر بہرواں امام یاد رہ ونجے تو کو خدا یاد ہے مصطفیٰ یاد ہے علی بھی یاد ہے نوجوانوں ذرا اکھاں کھول کے باسو ندر نہیں کرنی بالکل نتیجے دے قریب پیا پہنچدا ہاں ہر معصوم دے چہرے دی جھلک اللہ نے بہرواں امام وچ رکھ چھوڑیے جڈا ظہور فرمیسی نرجس دلال 8ویں دے دور اللہ ڈٹھا دوڑ کے اکثر لوگو علی رضا پیا آندا ہے 7ویں دے دور اللہ ڈٹھا اکثر لوگوں موسیٰ کاظم دوبارہ آ گئے 6ویں دے دور اللہ ڈٹھا اکثر او مولا جعفر صادق آ گیا ہے 5ویں دے دور اللہ ڈٹھا اکثر او محمد باقر آ گیا ہے 4تھے دے دور اللہ ڈکسن اکثر لوگوں یہ سید سجاد آ گیا ہے میں لفظ بدل دا پیاں حبیب آندہ ڈٹھا اکسی حسین آ گیا ہے مومنین کرام یقین فرمیسو ابو ذر آندہ ڈٹھا تا اکسی علی پیا آندے سلمان آندہ ڈٹھا تا اکسی محمد پیا آندہ آج دی مجلس دی اپیل پچھلیاں مجلساں دا نچوڑ ولایت علی دا نتیجہ ولایت امام مہدی ہی بھی ایک کملہ تے بھولا میں کو اپنا دوست ملا وہاں کہ بس اساں مولا علی کو من گدے باقی آندی سا کو لوڑی کوئی نہیں او میں آکھے عقل دا یتیم آ تے کو پتہ ہی کوئی نہیں علی دا ہر بچڑا زمانے دا علی ہے کچھ بندے اتنے سن بس اساں مولا علی کو من گدے اے سارے وقت دے علی ہنے 12ویں امام دی امامت او کو فائدہ دے سکدی ہے نبی دی نبوت جرا 12ویں دی ولایت دا قیل ہے جے کو جرا علی مولا دی ولایت دا قیل ہے تے 12ویں دی ولایت دا قیل نہیں او کو ولایت علی فائدہ نہیں دے سکدی ولایت علی اس وقت فائدہ دے سی کہ جڑا علی کل گھن کے مہدی تک سارا کو معصومی منے سے اپنا امام بھی منے سے واجب الاطاعت بھی منے سو اولی الامر دی یا تعریف ہے یہی عقیدے تے زندہ رہے یہی عقیدے تے دنیا تو ٹریں چھوٹے موٹے اختلاف ہر دور وچ رہ گئے ہر بندہ ابو ذر کمبر نہیں ہوندا غلطیاں کوہتائیاں تھیندیاں راندیاں مسائل اس ویلے پیدا تھیندن جڈا مسلمات دے وچ کوئی ون کے ہاتھ پیندے عقیدہ خدا دے اتے کوئی کمپرومائز نہ کریں جیڑا خدا دے مقابلے چ آندے پہلے علی ہوندا منکا تڑیندا رہندا ہے خدا نظریہ توحید علماء کو سن دیو ذاکرین کو سن دیو جیشے سن دیو حلقے چ کھڑ دیو ماتم کریں دیو سبیلاں پلیں دیو لنگر کھویں دیو حسینی ہی وے سارے حسین دے منن والے ہی وے ہک گل دی نصیحت سمجھو وصیت سمجھو اپیل سمجھو ایا کریں دا پیاں بلند ترین ذات خدا ہی وی خدا تو بعد مصطفیٰ ہی وی مصطفیٰ تو بعد ساڈی دید نہ آدم دے در تے رکی نہ نوح دے در تے رکی نہ ابراہیم دے در تے رکی یا علی نظر آئے یا علی دے یاراں بچڑے نظر آئے سبحان اللہ بے شمار
اللہم صلی علی مومنین کرام تھک تو نہیں گئے نا آباد و شاد رہو مسلمات دے ہوتے کوئی کمپرومائز نہیں چھوٹے موٹے اختلاف ہوں دے راندن برداشت کرو ہک بے کو محبت دا درس دیو عقیدت دا درس دیو شفقت دا درس دیو ہک بے کو برداشت کرو اے میں کو دساؤ جڑے روڈاں تے پانی پی لیندے کھڑن جائیں جے کو پانی پلائے اون کہیں کل پوچھے تیری ذات کیا ہے تیرا مذہب کیا ہے کہیں ازادار میں گل کیتی ہے تسا سارا کی میں ترٹ کے تائید کیتی ہے تسا سارا ضمانت دیتی ہے کہ ساری قوم دا بچہ ہی پانی پلیندا پے وہ کہیں کل نہیں پوچھا تیرا وطن کہڑے تیری قوم کہڑی ہے تو غریب ہیں تو امیر ہیں تو فرد ہیں نئے فردا شیعہ ہیں سنی ہیں ہر بندہ پانی چاہ کے ویندے آدھے پی تسیں حسین دے ناتے اساں سڑکاں تے اتنی محبت بنڈین دے ہیں اساں سڑکاں تے اتنی محبت تقسیم کریں دے ہیں امام بارگاہ چ نفرت کیوں کریں ہیں اساں گزر دے اجنبی نال اتنی محبت کریں ہیں کو تسا نہیں گزرن دے دے امام بارگاہ دے وچ ہک بے پتہ ہی ہوندے نسلی خاندانی شیعن محبت علی تے ابو اجداد آندے پین جڑا نفرت دا بیج وہیندا ہے نہ حسین دا کچھ لگدا ہے نہ علی دا کچھ لگدا ہے اوندا 14 نال کوئی تعلق نہیں بھی لگدا جڑا دل وچ بغض رکھی ودے مومنہ دا ہر بندہ اپنا حساب آپ دیسی تیری یہ ذمہ داری ہے جیڑی کل دسی حامی ابھر دے کل گھن کے لہ دے لے جلے راتی بستر تے سمیں کہیں کل نہ پوچھیں اپنے کل پوچھیں ابھر دے کل گھن کے لہ دے تک آج بطول دے پتر کو میں روایا یا راضی کیتا ہے میں زمانے دے امام دا دل زخمی کیتا ہے یا زمانے دے امام دا میں ساتھی بنا ہاں ہر کوئی رون دے جیندہ بابا دنیا تو ٹور ونجے وہ وین کریں دن بچڑے کریں دن نہ میں او بھائی جیندہ بابا دنیا تو ٹور ونجے اولاد رون دیئے نا وین کریں دیئے جے تک سنا ماں بار میں امام دے 4 وین قسمت گھن منجی کربلا مظلوم دی ذری تے لتان دی علی پاسوں باہر میں امام دے 4 وین لکھے کھڑیں تھوڑا جیاں بندہ متوجہ ہوئے ہک 70 پڑھے دی زواری اتھائیں تھی میں دیئے عالم دے جملے نہیں زمانے دا امام پیاد ہے السلام علی شیب الخزیب میڈا سلام ہوئے اس ڈاڑی تے جڑی پتران دی رات تے رنگین ہو گئی آئی جڑے ای سال کربلا ویندے پین میڈا سنیا گدی ونجے حسین دی قبر تے پوان دی آلے پاسو کھڑے ہی میں دید چاہ کے دیکھ سیں 12 دیئے 4 وین میں جس ویلے غریب دی قبر تے ویندہ ہمیں میں یہ 4 وین 12 دے پردہ ہمیں السلام علی شیب الخزیب میڈا سلام ہوئے اس ڈاڑی تے جڑی اکبر تے اصغر دی رات نال رنگین ہو گئی آئی مومنین اقرام اج میں 2-4 جملے حسین دی غربت دے سن وینداں چونکہ حسین تا مرکز لکھاں دا حسین مرکز لکھاں دا جی میں علی علم دا مرکز حسین لکھاں دا مرکز ہے او جاڑا صاحب پڑھ دیاں نا تساں حسین دے بیرونی زخم سنن اندر آلے کون ہوئے ڈٹھے سن سے جمانہ برداشت کریں تا وہ فرمے دیاں کہیں جھاتے اکبر دی جوانی دا زخم کہیں جھاتے عباس دے بازواں دا زخم فرمے دیاں جیڑا وڈا زخم آ زینب دی چادر حوصلے نال اپنے غمت کا دہنا رو میں زمانت نہ لادا پیاں ایڈی گرمی تے لوگ اپنا کوئی نہیں رو دے ساکو ہر شے تو ڈھیر حسین پیار ہے السلام علی بدن صلیب کنا ترجمہ اے نوجوانو 12واں امام پیاد ہے السلام علی بدن صلیب میڈا سلام ہوئے اس بدن تے جے کو مسلمانہ لوٹ گتا ہا میں ایک رک کے جملہ آکھنا چاہتا حوصلے نال میری قوم دا غیرت مندہ میں ایک رک کے شیعہ سنی دوست آئے بیٹھن میں ایک رک کے جملہ آہداں حوصلے نال سنائے اے سادہ پورا جنوبی پنجاب اے مزدور طبقے
تہاڈا تجربہ ہے بندہ پاکستان دے جیڑے کونے تے ونجے اپنے علاقے دا کوئی غریب نوجوان ملدا ضرور ہے مجلس حسین دا سن کے آئے ودے ہوندن آن ملدن محبت نال عقیدت نال دسیندن اساں تھوڑے وطن دے ہیں علاقے دے ہیں اکثر میں آپ ہی ڈٹھے ہیں اپنے علاقے دے مزدور ہوندن حادثے تھی ویندن اللہ نہ کرے پردیس وچ موت آ ونجے اتھا سارے شریف جمع تھی ویندن ہر کوئی یاد ہے موت پردیس ہی چاہیے لاش وطن تے گھیناؤ میں جان دا کچھ شریف لوگ آدن گھبراؤ نہیں خرچہ عرصہ کرے سو لاش وطن تے گھیناؤ جدہ لاش آندھیے تسا سارے میں خود جو گواہ ہاں میری اپنی برادری دا قضیہ سید عابد جواد اللہ اندے درجات بلند کرے پردیس جو سید دنیا تو ٹرا جیلے ہوندی میت آئی ہے بدن تے کفن ہا روئے دی یا گالے حسین کو کفن نہ پماوے نہا اے قوم نہ رویا کفن نہ پماوے نا او لباس تا نہ لوٹے نا جرا زینب پوایا ہا رو لائے حسین دی ماں دعا کرے سیا حسین کو رونا بطول دی حسرت آئی حسین کو رونا زینب دی حسرت آئی کربلا تو گھن کے شام تک آ دی گئی ہے نہیں بھولدا تیڑا واندے دریا تے تسا کو سمجھنا ہو میرا غریب بھیرا مرحبا کون ہے کوئی دنیا چ ہے یو جیاں جے کو دھوپ تے کھڑ کے جے ویلے مخلوق ماتم کر کے روے ہکو حسین حسین تیرا کوئی ثانی کوئی نہیں حسین تیرا کوئی بدل کوئی نہیں حسین تے جیاں کوئی نہیں آؤ میرا مولا کربلا غربت دیاں حقلا دے دا ہاں میں آ دیکھ اتنے عزادار تیار ہیں مولا کاش اس ویلے اساں ہوں دے جدا اصغر کو چاہی کھڑا ہاں میں جوانو ذرا حوصلے نال جملہ سنائے لامی محرم ابھر دے گل گھن کے ڈھل دی دیگر تک کس دے لے حسین ہیک ویلے تساں شیعہ کو سڈائے میں تھوڑی گل پیا کرے نا تھوڑا کو سڈائے حسین اکبر دے لا دے لے نا بازو چن دے لے نا فرمیدن لیتکم فی یوم عاشورا کاش شیعہ تسا ڈامی دینی ہو ہا مولا کیا کروا فرمیدن کیف استسقی لطفلن تسا دیکھو میں اصغر واسطے پانی جڑا میں پانی دا سوال کیتا ہے ظالم اترائے لوگا علا تیر چایا او تھوڑیاں زندگیاں درازوں میں اے چٹی ڈاڑی آلے بڑھڑے جڑے گرمی جو بیٹھے جمانہ دے خامی جو نہ رہو اللہ نے تو کو ایسے عزادار بچڑے عطا کیتے شکر ادا کریں انہاں تے حسین دی ماں راضی ہے کراں چاند 17 مہین دیاں او تسا خوش نصیبی وے آج ڈاکٹر صاحب میں خبریں جو سنتا آیاں 9-10 دی چھٹی ہے لوگ مری ویندے پین لوگ ٹھڈیاں ہواواں دیکھن ویندے پین لوگ بارش بسدی دیکھن ویندے پین انہاں کو کوئی پتہ نہیں محمد کو مدینہ چھوٹ گئے انہاں نے کوئی پتہ نہیں زہرا دا ہاتھ پاسے تے آ گئے انہاں کو کیا پتہ دہمی دی رات سکینہ بابے دینا شکر ادا کر اللہ حسین دیتائی
میری قوم دا غیرت مند اگلے لفظ میں کی میں پڑھا مینوں بڑا احساس ہے وڈی گرمی جو روندا بیٹھا ہے لیکن گرمی ڈھیر آئی تائیں ترائے واری رستے جو پانی پیتا ہے مجلس مقصی پانی پی سے لیکن سارا دی زہرا دیاں تسیاں دھیاں ایک لاش دیوال کھولے